أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم. اللہ کریم فرماتے نے میرا پیغمبر دنیا تے تشریف لے کے آیا. اللہ پاک نے میرے پیغمبر دی بعثت دے 3 مقصد بیان فرمائے. پہلے نمبر تے میرے رب تعالیٰ نے فرمایا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا. اللہ کریم فرماتے نے اسم مومنہ تے احسان فرمایا. نبی پاک دی آمد دا احسان اللہ مومنہ نو جتلایا ہے. اللہ مومنہ نو اللہ بڑیاں مہربانیاں کیتیاں نے. اللہ پاک نے بڑے احسان کیتے نے. بندہ فکر کرے تے اللہ پاک نے انسان بنا کے اللہ پاک نے احسان کیتا ہے. اللہ پاک نے اکھاں عطا فرمائیاں, زبان عطا فرمائی. اللہ پاک نے بندے نو چلن لئی قدم لتاں عطا فرمائیاں. کام کرن لئی میرے رب تعالیٰ نے ہاتھ عطا فرمائے. اللہ پاک نے دماغ دیتا, حسن دیتا, جمال کمال اللہ پاک نے انسان کو عطا فرمایا. اللہ کریم فرماتے نے الم نجعل لہ عینین ولسانا وشفتین. اللہ کریم فرماتے نے اساں بندیا اے کائنات دے رہن والے اللہ فرماتے تینوں اکھاں دتیاں, زبان دتی, تینوں ہونٹ دتے, لیکن اللہ پاک نے احسان نہیں جتلایا. اے اللہ پاک نے انسان کو نعمتاں عطا فرمائیاں نے, یعنی انسان کو اللہ پاک نے شکل و صورت عطا فرمائی, اعضاء عطا فرمائے. تے اللہ پاک نے پھر انسان دی خوراک کی بندوبست فرمائے. اللہ کریم فرماتے میرے بندے تے صحیح ذرا قرآن پاک کے اندر اللہ پاک نے فرمایا وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ وَأَوْحَى رَبُّكَ إِلَى النَّحْلِ أَنِ اتَّخِذِي مِنَ الْجِبَالِ بُيُوتًا. اللہ کریم فرماتے نے میں شہد دی مکھی نو آرڈر فرمایا جا پہاڑاں دے اندر درختاں دے اندر چلی جا, میرے محبوب دے امتیاں بھی خالص شہد تیار فرما دے. دوسرے مقام دے اللہ پاک فرما رہے ہیں اللہ کریم فرما دے اِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ. جنہوں نے خالص دودھ ملتا ہے پھر کہتے سبحان اللہ. اینجے سمجھو جنہوں پانی والا مل جائے وہ بھی کہے سبحان اللہ. کیونکہ پوڈر والا دودھ ملتا پیا ہے, لوگ بعض پوڈر پاندے پہنے, لوگ گندا پانی پاندے نے, لوگ کھادا پاندے پہنے. ساڑھے اس دور کے اندر جنہوں خالص پانی والا مل جائے وہ بھی کہے سبحان اللہ. اللہ کریم فرماتے ہیں اِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ. آؤ قرآن پاک تے غور کرو, رب دی قدرت تے غور کرو, میرے مالک دی مہربانیاں تے غور کرو. اللہ دی نعمتاں دے اندر ملاوٹ کرن والے غور کر ذرا. اپنی دکان تے بیٹھ کے مرچاں دے اندر ملاوٹ کرنا ہے, سارے کھان پین دی اشیاء دے اندر ملاوٹ کرنا ہے. رب بندہ بندیاں فکر کر غور کر ذرا من بین فرث ودم لبنا خالصا سائغا للشاربین. اللہ کریم فرماتے نے میرے بندے آؤ میں مجد پیٹ دے اندر انجدہ کارخانہ لایا ہے, انجدی فیکٹری لائی رب دی کاراگری میں گزراؤ. اللہ دا من بین فرث ودم اسی خون ایک پاسے کرنے ہیں, گوبر ایک پاسے کرنے ہیں, پیشاب رب ایک پاسے کرنا پہ ہے, تو کوڑی کھل پانا چھپڑا دریاواں دا گندا پانی پلانا ہے. اللہ کریم فرماتے نے میرے بندے لبنا خالصا سائغا للشاربین. بڑی ٹلی سبحان اللہ کی نظرہ
ذوق نال محبت نال درود پاک بھی پڑھو تے سبحان اللہ بھی کہو. اللہ کریم فرماندے نے تینوں خالص دودھ دیتا ہے تاکہ پیندا رہے. یہ ساریاں نعمتاں میرے اللہ پاک دیاں نے. انب تیرے لئی, انار تیرے لئی, کیلا ہری چھال دا تیار تیرے لئی, مجھاں دودھ دیندیاں سفید تیرے لئی, مکھیاں بناندیاں نی شہد تیرے لئی. او کی کیتا رب نے قبول تیرے واسطے, آمینہ دے لال یا رسول تیرے واسطے. اللہ پاک نے نبی پاک بھی سلام درو رسول عطا فرمایا. توجہ کرنا ذرا, میرے پیغمبر دنیا تے تشریف لے کے آئے. آؤ نبی پاک بھی سلام دی ولادت دا تذکرہ, میرے پیغمبر دی بعثت دا تذکرہ. مائی آمنہ نبی پاک بھی سلام دی والدہ محترمہ سیدہ آمنہ بیان کر دیا نے, جب میرے پیٹ دے اندر اللہ پاک نے میں محسوس کرایا, اللہ ذو جلال دی قسم ہے, میرے پیٹ دے اندر خوشبوئاں آنیاں شروع ہو گئیاں. میں نے سہانے خواب آنے شروع ہو گئے, خواب بڑے حسین خواب نظر آندے سن. اللہ پاک نے مینوں برکتاں رحمتاں تے نظارے کرا دیتے. میرے پیغمبر دی جو قیامت ہو رہی ہے, نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت سوموار والا دن بھی اپریل دی پہلی تاریخ ہے, ربیع الاول دی 9 تاریخ ہے, جڑی اج 9 تاریخ ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام تہجد ہوئے, لیکن فجر دا ویلا سی. بعد میں لکھیا 4 بج کے تقریباً 5 منٹاں تے, رات دا ہنیرا جا رہا ہے, دن دا سویرا آ رہا ہے. ایسے کڑے حالات دے اندر اللہ پاک نے محمد پاک کو پیدا فرما دیتا. نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے. آؤ نبی پاک علیہ السلام نل پیار کرما لو, میرا دل کرتا ہے میں ایمان تازہ کر دیا. مکے چان چڑھیا جگ لوئی, مکے چان چڑھیا جگ لوئی, کالی کفر دی رات مٹان آیا, راواں بھلیا جاندیاں رائیاں نو, راواں بھلیا جاندیاں رائیاں نو, گلی باغ بہشت سونا دکھان آیا. اسلام تشریف لے کے آئے. اماں جی آمنہ فرماتیاں برکتاں تے رحمتاں آگیاں. میں سردار عبد المطلب نو پیغام بھیجیا, کیونکہ میرے پیغمبر دے والد محترم تے پہلی دنیا تو چلے گئے نے, تے دادا محترم حیات نے, تے اماں آمنہ فرماتیاں نے نبی پاک دی والدہ محترمہ بیان کر دیا نے. کہنیاں میں پیغام بھیجیا, سردار عبد المطلب دانوں مبارک ہوئے, تواڈے بیٹے عبداللہ, تواڈے بیٹے عبداللہ دنیا تو چلا گیا. آج اللہ پاک نے خودی نشانی عطا فرمائی ہے, آج اللہ پاک نے کرم فرما دیتا ہے. اینج سمجھو میں نے لگتا ہے کہ آمینہ دا لال آ گیا, بکر حسن و جمال آ گیا. نبی پاک علیہ السلام تشریف لے کے آگے میں مبارکباد بھیجی. سردار مطلب تشریف لے کے آئے, نبی پاک علیہ السلام کی زیارت فرمائی, میرے پیغمبر دا دیدار فرمایا. میں نے دسو کیسا سما ہوئے گا جب نبی پاک علیہ السلام تشریف لے کے آئے. سردار عبد المطلب فرماتے ہیں میں زیارتاں فرمایا, 7 دن گزرے میں نبی پاک علیہ السلام نے پیار کروا لو. نبی پاک علیہ السلام کا نام رکھا گیا محمد. پھر کہہ دو, ایمانداری نہ کہہ سکتا, ایک بار پھر کہہ سکتا. پاک دی قسم کاٹا نہیں, نفعی نفع درود پاک پڑھنے رہے کرو. سردار عبد نبی پاک علیہ السلام کا نام محمد رکھیا گیا. تو میرے پیغمبر دے نام آسمان تے احمد, زمین دے محمد. پھر کہہ دو. ویسے تے نبی پاک علیہ السلام نے بڑے صفاتی نام نے, شاہد میرے پیغمبر دا نام, مبشر میرے پیغمبر دا نام, نذیر میرے پیغمبر دا نام, داعی اللہ میرے پیغمبر دا نام, سراج منیر میرے پیغمبر دا نام. میرے پیغمبر دے سارے نام ہی بڑے اعلیٰ تے بڑے عرفان نے, پر سارے ناماں دے اندروں احمد بھی بے مثال, محمد با کمال.
نبی پاک علیہ السلام نال پیار کرن والو توجہ کرنا ذرا سردار عبد المطلب فرماندے نام رکھیا گیا عرب والیاں نے جدو سنیا کہ محمد نام ہے محمد دا کی معنی ہے جدیاں جگ تعریفاں کرے رب تعریفاں کرے سارا جہان جدیاں تعریفاں کرے عرشاں والا رحمان جدیاں تعریفاں کرے محمد دا معنی بندا ہے ساری کائنات جدیاں تعریفاں کرے عرب والے کہندے نے مکے والے کہندے نے نام بے عیب بچے کو غلطی ہو سکتی ہے کمی ہو سکتی ہے کوتاہی ہو سکتی ہے لہذا نام محمد بدل دینا چاہیے بچے کو غلطی بھی ہو سکتی ہے تے محمد بے عیب محمد لا عیب نام ہے سردار عبد المطلب دے انتخاب دے جدو انہیں احترام فرمایا سردار عبد المطلب نے سارے دی دعوت فرما دیتے سارے قریش والیاں نو بلا لیا مکے والیاں نو بلا لیا نبی پاک علیہ السلام دے دادا محترم میں 7ویں دن تے میرے پیغمبر دا عقیقہ فرما دیتا ساری برادری نو فرمایا آؤ تواڈے تو میرے عقیقے میرے محمد دے عقیقے دے اندر شرکت کرو جدو ساری برادری والے آ گئے کعبہ اللہ دا سما بنیا پیا ہے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو سردار عبد المطلب نے ہتھاں تے اٹھایا ہے کعبہ اللہ دے اندر نبی پاک نو لے آیا ہے حضور علیہ السلام کعبہ اللہ دے اندر یار کیسا کو سما ساڈے تے مسئلہ نو نکاح کرنے جا ساڈے تے مسئلہ مسجد نو لوگ کو محسوس کر پہلے بڑی پرانی گل یاد ہے میرے کو دوست سن وہ لاہور کسی کام لے کے گئے تے واپسی دینا اور کوئی نماز دا ٹائم سی میں کہ تھے پونگے کہ نا اج ناظم صاحب بھی آئے میں کہ اسی جمعہ کدے کدے پڑھ لیا کرنا ویسے مشکل نہیں پڑھنا